فرما دیا بے میرے پتروں تے دشمناں نے لکی کرو گے حسنین عرض کی تھی امی وعدہ کرنے آؤ اس ویلے تک جنت نہیں جاؤ گے جب تک امت بچے پلسی رات نہ گزر جان سینے لگے کہنے لگیوں بابا وعدہ کرنی آؤ اس ویلے تک جنت نہیں جاؤ گی جب تک امتیاں عورتیں پلسی رات نہ گزر جان سیدہ بھی رو رہی ہیں میرے آقا بھی رو رہے صحابہ بھی رو رہے اچانک جبریل روندے آگئے عرض کی تھی مادہ دے نینا والے اللہ فرماتا بیٹی نو چھپ کر آلو ساڑھے کنا فاطمہ نہیں رو دی ویکھی جاندی اللہ فرماتا کملی والے قیامت نو جو ہے فاطمہ آکھے گی اسیوں میں کر لوا نوجوانہ نے اجمن عنوان دیتا ہے حضور سید کائنات راحت قلب مصطفیٰ نور دیدہ مصطفیٰ شہزادی کونین مخدومہ کائنات مخدومہ امت حضور سیدہ طیبہ طاہرہ حضرت سیدہ فاطمہ الزہرا سلام اللہ تعالیٰ علیہ ورضی اللہ تعالیٰ عنہ تو انشاءاللہ العزیز اسے ہی عنوان دیتا ہے سید کائنات دی بارگاہ چند کلمات آپ دی بارگاہ ارمغان نیاز پیش کریں گے ہر سال دی طرح بڑا خوبصورت اہتمام بھائی غلام مصطفیٰ صاحب نے فرمائے اللہ کریم انہاں نوجر قصیدہ قرآن مجید فرقان حمیدی معروف آیت مبارکہ تلاوت کرنے دا شرف حاصل کتاب اس آیت مبارکہ دے تحت مفسرین نے ایک واقعہ لکھا ہے کہ نبی کریم علیہ السلام دے دوترے نواز سے بچپن چ بیمار ہو گئے بخار آ گیا نبی کریم علیہ السلام نے خبر ملی تو آپ اپنے دوتریاں دی تیمارداری واسطے سید کائنات دے گھر تشریف لے کے آئے کسی صحابی نے مولا علی نے مشورہ دیتا کہ تسی کو منت مان لو کو سخنا سکھ لو کو نظر مان لو تاکہ اللہ تو آٹے بچے نو شفا دے وے مولا علی المرتضی شیر خدا حیدر کرار مشکل کشار دی اللہ تعالیٰ عنہ نے ارشاد فرمایا کہ اللہ میرے بیٹے نو شفا یاب فرمائے تو میں 3 روزے رکھاں گا پردے چو سید ازارہ پاک فرماما لگیاں اللہ میرے پترہ نو شفا یاب فرماوے تو 3 روزے میں بھی رکھاں گی حضرت بی بی فضا رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماما لگیاں اللہ حسنین کریم بینو صحت یاب فرمائے تو 3 روزے میں بھی رکھاں گی اور ایک روایت دے اندر آدھا ہے کہ امام حسن حسین رضی اللہ تعالیٰ عنہما نے عرض کی تھی کہ اللہ شفا دے وے تے 3 روزے اسی بھی رکھاں گی نبی کریم علیہ السلام اپنے نواسیاں دی تیمارداری کر کے گھر تشریف لگے اللہ نے نواسیاں نو صحت عطا فرمائی قرآن مجید نے اللہ نے ارشاد فرمایا کہ جڑیاں نظر منو جڑی منت منو جڑی سخنا سکھو انہوں پورا کریا کرو جڑی شریعت دے مطابق ہوئے اللہ نے شفا یاب عطا فرمایا تو ساری اہل بیت اطہار نے نبی دے گھر والے پہلا روزہ رکھیا مولا علی ایک باغ چ مزدوری کر کے سارا دن پودے نو پانی دیندے رہے تو ایک پانی دے ڈول دے بدلے ایک کھجور اجرت ملی شام نو چند سیر کھجوراں کٹھیاں ہو گیاں آپ نے سورا کھجوراں بیچ کے تو جو خرید رہے جو خرید کے لیا کے سیدہ کائنات نو عطا کی تے آپ نے پیس کے آٹا بنا کے روٹی بنائی دسترخوان سجا لے تے افطاری دے وقت دا انتظار کر رہے این افطاری دا ویلا آیا تو دروازہ کھٹ کے آتے مولا علی نے پوچھا کون آواز آئی ایک مسکین آیا مولا علی نے سید ازارہ پاک والدے سید ازارہ پاک نے بچے عمل بیکھیا تے عرض کی تھی حضور دسترخوان اٹھاؤ تے منگتے نو عطا کر دے مولا علی المرتضی شیر خدا نے سارا دسترخوان اٹھایا تے اس سائل نو عطا کر دیتا پہلا روزہ نبی دے گھر والے پانی نہ رکھیا تے پانی نہ افطار فرمایا دوسرا روزہ پھر پانی نہ رکھ لیا این افطاری دا ویلا پھر دروازہ کھٹ گیا پوچھا کون تے آواز آئی ایک یتیم آیا اے نبی دے گھر والے کچھ کھاون نو عطا کرو مولا علی نے پھر دسترخوان اٹھایا تے سائل نو عطا کر دیتا دوسرا روزہ پانی نہ افطار کیتا تیسرا پھر پانی نہ رکھ لیا این افطاری دا ویلا تے پھر دروازہ کھٹ گیا پوچھا کون آواز ایک قیدی آیا اے نبی دے گھر والے کچھ کھامنو عطا کرو سیدہ نے عرض کی تھی حضور سانو 3 دن دا فاقہ ہے پتہ نہیں کتنے دن دا پکھا ہے حضور انہوں دے دیو مولا علی نے تیسرے دن بھی دسترخوان اٹھایا تے منگتے نو عطا کر دیتا
مولا علی جب نماز مغرب پڑھ کے گھر آئے تھے آ کے دیکھا تے جسمہ دے اندر نکاحت کمزوری 3 دن تک لگاتار فاقہ ہے. ادھر مولا علی گھر آئے تھوڑی دیر دے بعد نبی کریم علیہ السلام بھی تشریف لائے تھے. آپ نے سید زہرا پاک نو تے مولا علی نو بٹھا کے فرمایا علی تے زہرا 3 دن کی کر دے رہے ہو؟ عرض کی تھی یا رسول اللہ 3 دن اسی سخاوت کر دے رہے ہیں. میرے کریم آقا علیہ السلام نے فرمایا سخاوت اسی اپنے گھر کر دے رہی ہو تے رب قرآن میرے بیڑے اتار دا رہا ہے. اس ویلے مولا علی نے عرض کی تھی یا رسول اللہ اللہ کی فرما دے تے نبی پاک نے اے آیت مبارکہ تلاوت فرمائی. پڑھئے قرآن کھل بھائی چک نمبر 268. دوسری مرتبہ میں توڑی زیارت لی غالباً حاضر ہویا تے کو سال 1.5 بعد آیا ہوں گا تو کو سبحان اللہ جوڑ کے رکھی ہوئے گی تو سا میرے واسطے وہ جنہی کو جوڑ کے رکھی نو ساری میں نو دے من نال لے جاؤں. ایک کوشش اور کرو بلا جڑا ہاتھ نہیں نہ چکتا بکلاں کھولو تے اپنا بھی تے ناددہ بھی ہاتھ چوکے جگا کے ہلا کے اچھا جا بولو سبحان اللہ. زور نہیں لگایا تو زور لگا کے بولو سبحان اللہ. توڑے کو صحیح نہیں بولے جا رہے سٹیج والے ادھر آئے انہوں نے دس ہے جو حضور دا ذکر کی میں سنے دا. اب بس انج سارے بولو سبحان اللہ. میں نے انج لگے محفل ہون شروع ہوئی ہے. میں دعا کرنا سارے سٹیج والے آمین فرمان میری دعا قبول ہو جائے. یا اللہ رمضان شریف دا مہینہ آ رہے جڑا اچھا جو سبحان اللہ بولے اس سال اپنی امی نال عمرہ کر کے آؤ ہے. ہاتھ چوکے جڑا اس تو اچھا بولے اس سال اپنی امی تے ابو نال حج کر کے آؤ ہے. ہون جڑا اس تو اچھا بولے آج رات سویں تے خواب چ کملی والا ہی آ جاوے. تے تیرا کی جانتا جڑا اس تو اچھا بولے نا جاگ تے محفل چ سونے دا دیدار کرا دے. ہون کا میں تھے کی رکھا ہے پھر حولا بولے اچھا بولو سبحان اللہ. ہاتھوں بندہ کھڑا کردہ جڑا زندہ بھی ہوئے تے جاگدہ بھی حرکت زندگی دی نشانی. ہاتھ ہلا کے بولو میں نے پتہ لگے سرکار دے جمدے جاگدے دیوانے جو بیٹھا. اللہ نے رشا فرمایا وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا إِنَّمَا نُطْعِمُكُمْ لِوَجْهِ اللَّهِ لَا نُرِيدُ مِنكُمْ جَزَاءً وَلَا شُكُورًا. پروردگار نے فرمایا او جڑے اللہ دی محبت دے اندر کدے مسکین نو کھلا دینے کدے یتیم کدے قیدی نو کھلا دینے. کون ہے دیوالی نے فرمایا 10 تیرے دروازے منگتا بلکہ کون ہوندا رہیا. عرض کی تھی کملی والے کوئی مسکین ہوندا رہیا. میرے آقا نے فرمایا 3 دن مسکین نہیں ہوندا رہیا. مسکین بن کے جبریل ہوندا رہیا. فرمایا 3 دن تیرے دروازے مسکین بلکہ جبریل آندا رہا. نوجوانوں آؤ اللہ دی بارگاہ درد کریے یا اللہ کیا جبریل مسکین ہے. اللہ نے فرمایا جبریل مسکین نہ جانے آج. فرمایا فَإِنَّ اللَّهَ هُوَ مَوْلَاهُ وَجِبْرِيلُ وَصَالِحُ الْمُؤْمِنِينَ وَالْمَلَائِكَةُ بَعْدَ ذَلِكَ ظَهِيرٌ. اللہ نے رضا فرمایا جبریل ہوئے جڑا نبی دا مولا تے نبی دا مددگار. فرمایا مَنْ كَانَ عَدُوًّا لِلَّهِ وَمَلَائِكَتِهِ وَرُسُلِهِ وَجِبْرِيلَ. اللہ نے فرمایا جڑا جبریل دا دشمن ہے اللہ دا دشمن ہے. آؤ عرض کریے کملی والے کیا جبریل مسکین ہے. مدینے آباد آبے گی نو مسکین نہ جانے آج 1,24,000 نبیہ دا صحابی. آؤ سمانی کی دعبت عالم تے حافظ ہے. پوچھیا جبریل کیا تو مسکین ہے؟ اکھیا بیت المعمور دا خطیبہ سارے فرشتیاں دا امامہ مکرم ملائکہ دا بھی سردار. عرض کی تھی سونیا پھر جبریل مسکین کیوں کیا جا رہا؟ نوجوانوں جبریل والی آواز آوے گی دنیا والیوں اجتے میں بیت المعمور دا خطیبہ سارے ملائکہ دا امام مکرم فرشتیاں دا سردار 1,24,000 نبیاں دا صحابیاں آسمانی کتاباں دا عالم دے حافظاں. پر جدو نبی دی بیٹی زہرا دا بھوپائے آ جائے نہ جبریل بن کے نہیں آتا مسکین بن کے دنیا نو دسنا چاہنا محمد دی بیٹی دے پوے دے مسکین بن کے رہا دے. جو منگو گے محمد دی عطا کر دے وے.
جبریل مسکین بن کے آوے بولیا جے سبحان اللہ میں اج گل انہاں نہ کرنی ہے جڑے سیدہ زہرا پاک دے بوئے دے اوتے منگتے بن کے بیٹھے ہوئے نے گرامی قدر حضرات اے او دروازہ جتھے جبریل بھی مسکین بن کے آ رہے اللہ نے فرمایا وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مسکینا او جڑے مسکین نو کھلاندے نے تے نبی پاک نے فرمایا مسکین نہیں جبریل آندا رہیا جبریل آندا رہیا میرا ایمان کہندا جبریل جدوں ایتھوں لنگر لے کے جاندا ہوئے گا جاندیا پڑھدا ہوئے گا بڑا لجپا ہے تیرا کرانا یا رسول اللہ بڑا لجپا ہے تیرا کرانا یا میں تقریر کرنا آیا تے کر کے میں ٹر بھی جانا ہے مگر میرا دل کردہ تُسے بھی خالی نہ جایا جائے انج کر کے رل کے نہ پڑھ لئیے بھائی بڑا لاجپال ہے تیرا گھرانا ایک باری سارے ہاتھ کھڑے کرو بھائی جنہ میرے نال پڑھنا ہے جنہ نہیں پڑھنا بالکل نہ کرن جنہ نو مقدر چنگے نہ اس طرح نہیں بھائی آج ہاتھ اس طرح کر کے نہ اس طرح کٹورا بنا لو اس طرح ہن ہاتھ نیچے کر لو ہو سکتا ہے کسی ذہن چ خیال ہے بھی آسی صاحب کیوں ہاتھ کھڑے کریے کیوں پڑھیے تو میں جواب خود ہی دے دیوا ساڈا یہ دروازے تو صبح منگتا آوے نا تو منگتے دا کام ہوتا ہے بابا جی صدا دینا آواز گدا رونق دربار کریم است گدا دی آواز جڑی ہوندی ہے نا صدا جڑی اس سخی دے بوئے دی رونق ہوندی ہے نہیں سمجھے آسان کرا کسے توہاڑے گاؤں دے سخی دے دروازے تے صبح دو منگتے کھلوتے ہونا تے گزرن والے نو پتہ لگتا بندہ کو سخی ہے جدے بوئے تے دروازے تے کو منگتا کھڑا ہے تے جدے دروازے تے کو 10-20 منگتے کھلوتے ہون لگتا کو وڈا ہی سخی ہے تے جدے دروازے تے 2 جہاں ہی منگتے بڑھ کے کھلوتے ہون او دے ورگا سخی کون ہو سکتا ہے ساڑھے دروازے تے آ کے منگتا صبح کہندہ ہے گھر والے آ تیری خیر ہوئے نہ توجہ کرے تے کہندہ تیرے کاروبار دی خیر ہوئے نہ توجہ کرے تے کہندہ تیرے بچیاں دی خیر ہوئے جدو بچیاں دی گل آوے تے دل کردہ کچھ دے ہی دیواں میرے بچے دی خیر پہ مانگ دے عرض کی تھی اللہ جب تیرے کلو منگنا ہوئے تے اللہ فرماتا میرے تے کاروبار بھی کوئی نہیں تے لم یلد ولم یولد بچے بھی کوئی نہیں تے یا اللہ پھر تیری کیڑی چیز دی خیر مانگا اللہ فرماتا میرا تے کوئی نہیں پر میرے یار ہے او دے بچیاں دی خیر مانگتا ہمیں جو مانگے گا دے دے وہاں ہن جنوں 268 تے 68 چک دی اس زمین تے بیٹھا انج پیا لگدا ہے نا کہ میں نبی پاک دے بوئے تے منگتا بن کے بیٹھا تے گل تے او دی جڑا حضور دا منگتا ہے سارے نہ میں گل نہیں کرنی او بندہ ہاتھ کھڑا کرے اس طرح تے میں نہ رل کے پڑے صدا تے دیو او سوالی دا کام ہے برتن اگے کرنا سخی بھر کے بھیج دینے برتن تے اگے کرو نا اس طرح کر کے کٹورے بنا لو سارے تو مل کے سارے میرے نال پڑھیے بڑا لجپال ہے تیرا کرانا یا رسول اللہ بڑا لجپال ہے تیرا کرانا یا رسول اللہ بڑا لجپال ہے تیرا کرانا رسول اللہ تیرے ٹکڑوں پہ پلتا ہے زمانہ یا بھائی سارے ہاتھ کھڑا کر کے پڑھو بڑا لجپال ہے تیرا گھرانہ یا رسول اللہ گھرانہ یا رسول اللہ تیرے ٹکڑوں پہ پلتا ہے زمانہ سارے کائنات دیاں نگاہاں جڑے درور لگی ہوئی ہیں وہ جدہ تذکرہ کریے تے میرے نبی دی روح راضی ہو جاتی ہے اج میں مصطفیٰ دے دل دا سکون تے دل دے قرار دا ذکر کرن لگا
بیٹی چودھری دی ہووے یا کمی دی ہووے، بیٹیاں رحمت بن کے آدیاں، الوالد نعمت والبنت رحمہ، پتر نعمت ہوندے نے، تیاں رحمت ہوندیاں۔ تو بیٹی امیر دی ہووے یا غریب دی ہووے، ہوندی رحمت ہے۔ تو یار اس بیٹی دا مقام ویکھ جڑی او دے ویڑے رحمت بن کے آئی ہے، جڑا آپ رحمت للعالمین بن کے آیا ہے، او دے ویڑے رحمت بن کے آوے۔ اما خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہ فرما دیئے جدو فاطمہ میرے شکم اطہر چائنا، آپ فرما دیئے کہ 9 مہینے میں اپنے وجود جو مشکت عمبر دیاں خوشبواں سنگ دی رہی ہیں۔ تائیاں جدو سیدہ زہرا پاک دنیا تے تشریف لے کے آئیاں تے نبی پاک نے بیٹی دیاں زلفانو سنگنا، اسے عرض کی تھی یا رسول اللہ لوگ اولاد نو چوم دینے تسی سنگ دیو۔ فرمائے میری بیٹی دا نام زہرا ہے، زہرا جنت دے پھلاں دی کلی نو کیا جاندہ ہے۔ فرمائے میں زہرا نو سنگنا میں نو جنت دی خوشبو آندی ہے، جدے چو کملی والے نو خوشبو آوے۔ علماء تشریف فرمانے 1500 سال دی اسلام دی تاریخ چو علماء دا اس بات اتفاق ہے کہ زمین دا او ٹکڑا جدے تے اج نبی پاک دا وجود اطہر یعنی نبی پاک دی قبر انور دا او حصہ جدے تے اس ویلے نبی پاک دا وجود او زمین دا ٹکڑا جڑا حضور دے جسم مقدس نو ٹچ کر رہے ہیں، مس کر رہے ہیں، او زمین دا ٹکڑا جنت نالو بھی افضل ہے تے خدا دے عرش نالو بھی افضل ہے۔ یہ متفق کا فیصلہ علماء دا۔ او زمین دا ٹکڑا جڑا حضور دے جسم اقدس دے نال اس وقت جڑیا ہے او عرش اور جنت تو افضل ہے۔ سمندری والیوں میں زمین دے ٹکڑے دی گل نہیں پیا کردا، میں محمد دے ٹکڑے دی گل پیا کردا ہوں۔ جنہوں میرا نبی فرمائے الفاطمہ بدعۃ منی، فرمایا فاطمہ ٹکڑا ہی محمد۔ کونین دے والی صلی اللہ علیہ وسلم دی بارگاہ چ مدینے دا بابا آیا تے عرض کردا یا رسول اللہ صبح میری بیٹی دی شادی ہے تے کو تحفہ دیو۔ نبی کریم علیہ السلام نے فرمایا بابا او کھجور دی ٹہنی لے کے آتے ایک شیشی لے کے آ۔ بابا لے کے آیا تے نبی کریم علیہ السلام نے اس کھجور دی ٹہنی دے نال اپنے بازو مبارک تو پسینے دا قطرہ اتاریا تے شیشی چ بھر کے فرمایا جا بابا جدو بیٹی دلہن بن جائے تے اجنو عطر تے خوشبوواں نہ لگاویں، محمد دا پسینہ لگا دے۔ نوجوانوں جڑے ویلے بابے دی بیٹی دلہن بن گئی انہیں نبی کریم دا پسینہ لگایا، او دا داماد دولہ بن کے آیا انہیں نبی کریم دا پسینہ لگا دیتا۔ حدیث پاک جیوں دیں انہاں دے گھر والی اشارہ کر کے لوگ کہہ دینے اے بیت المطیبین اے خوشبوآں والیاں دا گھر ہے۔ علماء فرما دنو دلہن دے دلہے جو نبی دی خوشبو نہیں ہوندی، اگوں جڑی اولاد جم دی رہی او دے وچوں محمد دی خوشبو ہوندی۔ پر ایتھے بھی گل نہیں مکی۔ حضرت امام قسطلانی رحمت اللہ علیہ میرے نبی تو 850 سال بعد پیدا ہوئے، 850 سال بعد۔ آپ فرما دیں جدو میں وڈیرا ہو گیا پچھلی عمر سے چلا گیا تقریباً نبی پاک تو 900 سال بعد آپ فرما دیں میں مدینہ طیب آ گیا تے مدینہ دی گلیاں چ میں بچے پھر دے ویکھے، اس دلہن دی نسل چو بچے سن، انہاں چو اجے بھی محمد دی خوشبو آندی سی۔ او جنہوں پسینے دا قطرہ میرا ماہی بھیج دے وے، 1000 سال تک دی نسل چو محمد دی خوشبو آوے تے جڑی ٹکڑا ہی محمد دا ہوئے، او دے چو پھر مصطفیٰ دی کنی کو خوشبو آندی ہوئے گی، او جڑی ٹکڑا ہی مصطفیٰ دا ہوئے، جنہوں سرکار فرمایا فاطمہ ٹکڑا ہی محمد آئے، او دیا خوشبو دے کیا کہنے اعلیٰ حضرت فاضل بریلوی تے قلم ہی توڑ کے رکھ دیتا نا۔ اعلیٰ حضرت فاضل بریلوی فرما دینے ان کی مہک نہ دل کے غنچے کھلا دیے ہیں، ان کی مہک نہ دل کے غنچے کھلا دیے ہیں، ان کی مہک نہ دل کے غنچے کھلا دیے ہیں، جس راہ چل دیے ہیں کوچے
بسا دیے ہیں بھائی جس راہ چل دیے ہیں اونچے بسا دیے ہیں جڑے ٹکڑے محمد دا ہو گئے جڑی بیٹی نو پالن والی ماں خدیجہ ہوئے تے تربیت کرنے والے ابو محمد ہون اس بیٹی دی تربیت کیسی حسین ہوئی ہوگی آؤ میں دیتے ایک سبقن قصہ تے واقعہ بیٹیاں دے نام کراں ساڑیاں بیٹیاں بیٹھی جانی تاکہ صرف تقریر سن کے نہیں نہ جانا کچھ لے کے بھی جانا سید زہرہ پاک دا بچپنے تے محلے چک شادی آگئی عورتہ آکے تے قریش دیاں اما خدیجہ نو کہہ لگیاں کہ سب ساڑی بیٹی دی شادی ہے تے اپنی بیٹی نو لے کے آیا جی شادی دا کارڈ آوے نا تے وڈیاں نو چاہ تھوڑے ہوندے نے تے بچیاں نو چاہ زیادہ ہوندے شادی دا دن آیا تے سید زہرہ پاک آکے تے اپنی امی دی گود وچ بیٹھ گئیاں تے کہنے لگیاں امی جی اساں شادی تے نہیں جانا اما خدیجہ الکبریٰ نے فرمایا بیٹی اساں نہیں جانا امی کیوں نہیں جانا ہن اس سوال دے پیچھے ایک کہانی ہے وہ کہانی یہ کہ او خدیجہ الکبریٰ جڑی کدے مکے دی ملکہ سی جنوں ملکہ عرب کیا جاندا سی دولت اتنی سارے عرب دی امیرہ دی دولت ایک پلڑے چ رکھی جاوے تے اما خدیجہ دی کلی دی دولت ایک پلڑے چ رکھی جاوے تے آپ دی کلی دی دولت سارے امیران تو زیادہ سی اتنی امیر خاتون مکہ المکرمہ دی مگر جس دن ہوئی نا شادی میرے نبی کریم دے نال شادی دی پہلی رات اما خدیجہ نے اپنی زندگی دی ساری دولت کٹھی کر کے میرے تے تیرے نبی دے قدمہ چ رکھ دیتے سیرت نگار فرما دنے کہ سونے دا اتنا اونچا ڈھیر سی کہ اس سونے دے ڈھیر دے ایک طرف اما خدیجہ الکبریٰ بیٹھیاں تے ایک پاسے نبی کریم بیٹھے تے آپ فرما دیاں میرے تے نبی کریم دے درمیان اتنا اونچا سونے دا ڈھیر ہے کہ میں نے سرکار نظر ہی نہیں آ رہے ایڈا اونچا سونے دا ڈھیر قدمہ جرا کے عرض کر دیا نے سب کو جیار سب کو جیار حوالے تیرے چندڑی جان بھی تیری میرا تے ہن مالک تو یوں پورے اوقات نہیں میری شادی دی پہلی رات اما خدیجہ نے دولت نبی دے قدمات رکھی واہ کملی والے میں تیری امیریاں تو صدقے جاواں میرے نبی نے سبیر دا سورج طلوع نہیں ہونے دیتا ساری دولت مکے دے قریباں جا بند دیتی نوجوانوں اج گھر چ فقیری آ گئی بیٹی اپنی ماں نو پوچھ دی امی شادی تے نہیں جانا فرمایا بیٹی اسی نہیں جانا امی کیوں نہیں جانا فرمایا بیٹی تو میں کدے مکے دی ملکہ رہی ہوں اج ساڑے گھر فقیری آ گئی کہ میں تینوں شادی تے لے گئی انہاں شریکہ نے میں نے مارنے نے خدیجہ دی بیٹی آئی ہے انہیں چنگا زیور بھی نہیں پہنے آؤ انہیں چنگا سوٹ بھی نہیں پہنے آؤ بیٹیوں نہ میں نے مارنے ایسا نہیں جانا اس ویلے بیٹی نے اپنی ماں دے کلے جباں پا لئی آؤ بیٹی نے جملہ بولے آ قیامت تک ہر بیٹی دے متھے دا جھومر بن گیا بیٹی نے عرض کی دی امی آج شادی تے چلنے اساں دنیا دا زیور کی کرنے ابو تے فرما دینے بیٹی دا حیاء دا زیور ہوندا ابو تے فرما دینے بیٹی دا حیاء دا زیور ہوندا ہے تے او تے زیور ساڑے کھول ہے نا بھائی تھے سبحان اللہ کہنی سے سمم بکمن ہو کے نہ بیٹھو اجے میں شروع ہویا بیٹی دا زیور دا حیاء ہوندا
میرے نبی نے فرمایا الحیاء شعبۃ من الایمان، فرمایا حیا ایمان دا حصہ ہے۔ حضور نے فرمایا حیات ایمان دو ایسیاں چیزاں نے جدو ویکھو گے کٹھیاں ویکھو گے، انہاں چو ایک چلی جاوے تے دوسری چلی جاندی ہے، ایمان چلا جائے تے حیا چلی جاندی ہے، حیا چلی جائے تے ایمان بھی چلا جاندہ ہے۔ وہ بیٹی جی دی تربیت مصطفیٰ ورگے باپ نے کی تھی ہوئے تے پالیا خدیجہ ورگی ماں نے ہوئے۔ میری ملت دے نوجوانوں، جی بیٹی دا زیور حیا ہے نا تے پتر دا زیور بھی حیا ہے۔ اسلام نے صرف بیٹی نو نہیں کیا کہ تو چہرے تے پردہ رکھ، اسلام نے پتر نو بھی آکھیا تو بھی نگاہاں نیویاں رکھ۔ جدو بیٹی چہرے تے پردہ رکھ لوے تے پتر نگاہاں نیویاں رکھے، معاشرہ ٹھیک ہوتا کہ نہیں ہوتا۔ گرامی قدر حضرات، اس رسول اللہ دیاں بیٹیاں، اس اسلام دیاں بیٹیاں، جس رسول عربی صلی اللہ علیہ وسلم دے سامنے حاتم تائی دی بیٹی قیدن بن کے آئی تو او دے سر تے دوپٹہ نہیں، نبی پاک نے جلدی جلدی نگاہاں نیویاں کر کے نا تو دے سر تے اپنی کمری مبارک رکھ دیتی تے کسے عرض کی تھی کمری والیا یہ تا کافر دی بیٹی ہے۔ میرے آقا علیہ السلام دی اکھا چتھرو آگے تو رو کے فرمایا پاویں کافر دی ہے تے بیٹی نا، ہے تے بیٹی نا۔ فرمایا دے سر تے چادر دے کے قیامت تک آن والیاں بیٹیاں نو دسنا چاہنا جی میں اپنی بیٹی دا سر ننگا نہیں ویکھ سکدا تے سر ننگے میں غیراں دیاں تیاں دے بھی نہیں ویکھ سکدا۔ نوجوانوں احد دے میدان دے اندر ایک پتر شہید ہو گیا، نوجوان مدینے جا کے اس بچے دی ماں نو کسے نے دسیا، صحابی نوجوان او دی ماں نو کسے دسیا تیرا پتر شہید ہو گیا۔ ام خالد ماں اپنے چہرے تے نقاب کر کے نا پردہ کر کے تے میدان احد وچ روندی آئی تے پتر دی لاش تے کھلو کے رو رہی تے او لوگ دیکھ رہے تے کسے دے لباں چوں نکلیا ویکھو مائی دا جوان پتر مر گیا تے انہوں پردے دی پئی ہوئی ہے، انہیں چہرے تے پردہ کیتا ہویا ہے۔ اس ویلے مائی نے لوگاں وال ویکھ کے ایک جملہ بولیا تے کہنے لگی لوگو میرا پتر مریا میری حیات نہیں مری، میرا پتر مریا حیا نہیں مری۔ پتہ چلے آ کہ پردے ادو اٹھ دینے جدو حیا مر جاوے، جدو حیا مر جاوے تے آج اسی اس بیٹی دا تذکرہ کرنا ہے جڑی حیا تے پردے دی وارث آئے، پردے دی وارث آ تو ہاڈے فیصلہ آباد دا عظیم شاعر اہل سنت، شاعر اہل بیت رسول سائیں سردار حسین سردار، انہیں جدو رسول اللہ دی بیٹی دی عظمتاں ویکھیاں نا انہیں سیدہ زہرا پاک دی بارگاہ وچ ارمغان نیاد پیش کی تھی۔ پڑھا جی آکھو سبحان اللہ۔ تھوڑا جا حولا بولو، باہر آواز نہیں جانی چاہیے کہ ہاتھ بالکل نہیں چکنا مت کہ در کوئی شہید نہ ہو۔ منو 23 سال ہو گئے الحمدللہ خطابت کر دیا تے 23 سالہ میں میں ہند سے دنیا گلی گلی پھر کے بیخ لے تے منو پتا کئی بیلی نا گھروں صلاح کر کے ہوندے نے کہ آج مولوی ٹیل لالے میں نہیں بولنا، اس صلاح والے نے میں 23 سالہ چ نہیں بلا سکیا تے جڑے بغیر صلاح دے آئے او تو بولو سبحان اللہ۔ ویکھو بلا ہاتھ کنے نہیں کھڑا کیتا نال دا پہلی سہارا کراؤ دا ہاتھ چوکے جگا کے بولو سبحان اللہ۔ منو نہیں پتا لنگر ہے کہ نہیں تواڈے واسطے، ہے گا کہندے نے ہے گا تے ہے گا تسی سمجھ دو کی ہوندا ہے تے تھوڑا لنگر گھروں بھی کھا کے آیا کرو ہیں بندہ سبحان اللہ کہہ جو وہ ہو جاتا تے جدی امی نے دس کے بھیجا تو پلے آئی مصطفیٰ دے لنگر تے سننی ماں دا پتر بولے سبحان اللہ، کیونکہ جدا کھائیے او دا گائیے، جڑا سرکار دے لنگر تے تقسیم جو کھاندہ اچھا بولے سبحان اللہ۔ سائیں سردار نے آکھا دل مصطفیٰ دا چین دے قرار فاطمہ، دل مصطفیٰ دا چین دے قرار فاطمہ، کہ دل مصطفیٰ دا چین دے قرار فاطمہ، مولا علی دے گھر دا سنگار فاطمہ، اور بیٹے شہید باپ نبی پھر آپ
طیبہ او بیٹے شہید باپ نبی میری آپ طیبہ او جنت دی حکمران تے سالار فاطمہ اے سالار فاطمہ او جنت دی حکمران تے سالار فاطمہ صحیح سردار اللہ تیری قبر منور کرے کہندہ سردار جو بھی مگنائی درے فاطمہ تو مگے سردار جو بھی مگنائی درے فاطمہ تو مگے کہ مختار کل دی بیٹی ہے مختار فاطمہ اے مختار فاطمہ اے مختار کل دی بیٹی ہے مختار فاطمہ اے او نبی دی بیٹی دارا ہے میرے سیال کوٹ دا کلندر لاہور دا درویش مصور پاکستان علامہ اقبال نے فرمایا اے نبی دی بیٹی دارا ہو کنیاں تیریاں شانہ نے یہ شریعت دیاں بیڑیاں میرے پیروں چنائیں دیاں لوگی کعبے دا طواف کر دینے میں تیری قبر دا طواف کریا کرنا اقبال نے فرمایا علامہ اقبال نے فرمایا سیدہ یہ شریعت مصطفیٰ منع نہ کر دی تو تیری شانہ بیخ کے دل کر دا میں تیری قبر دا طواف کریا کر وہ بیٹی جڑی آوے تو کملی والے اٹھ کے کھڑے ہو جانا آج کو باپ بیٹی نہ پیار کرے تو کوئی بڑی بات نہیں ہے میں اس دور دی گل کر رہا جدو لوگ اپنی بیٹیاں زندہ ہی دفن کر دے جدو لوگ بیٹیاں نو دفن پہ کر دے سن مصطفیٰ دی بیٹی ہوندی ہے سونا اٹھ کے کھڑا ہو جانا ہے ایک دن حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ فرماتے نے میں نبی کریم دے قریب بیٹھا تھے اچانک سیدہ زہرا پاک تشریف لے آئی یقینی بات ہے جدو بیٹی آئی ہوئے گی نبی پاک اٹھ کے کھڑے ہوئے ہوئے نبی پاک نے بیٹی دا متھا چمیا تو بیٹی نے بابا دا ہاتھ آیا میرے نبی نو بیٹی دے نال سید عالم نے متھا چم کے فرمایا فدا کی امی و ابی یا فاطمہ فرمایا دیئے سارے جگ دے ماں پہ میرے تو قربان ہے تو محمد دے ماں پہ تیرے تو قربان ہے فرمایا فاطمہ تے تو محمد دے ماں پہ قربان ہو جانا ہر صحابی کہتا فدا کا امی و ابی یا رسول اللہ کملی والے تو ہاڑے تو میرے ماں پہ قربان ہو جان حضور فرمان دینے فدا کی امی و ابی یا فاطمہ فاطمہ تیرے تو محمد دے ماں پہ قربان ہو جان ایک دن عائشہ صدیقہ تے سیدہ زہرا پاک دو میں ماں تے بیٹی کٹھیاں بیٹھیاں چودھری دی بیٹی ہوئے تو انہوں ناز ہوندہ میں چودھری دی بیٹی آن تے جڑی بیٹی محمد دی ہوئے بھائی ناز تے آیا ہوئے گا نا جدے گھر دے کم بھی آکے فرشتے کر جانے انہوں خبر کنہ کو ناز آیا تے آپ فرما لگیاں اماں جی تسی کسے بھی مقام تے پہنچو ہے تسی میری سوتیلی ماں ہو پر تسی کہتے میرا مقابلہ نہیں کر سکتیاں اما عائشہ نے فرما فاطمہ کیوں سیدہ فرما لگی امی جی تسی کسے بھی مقام تے مرتبے تے پہنچ جو پھر بھی تسی غلام دی بیٹی تے میں آقا دی بیٹی تسی مقتدی دی بیٹی میں امام الانبیاء دی بیٹی تسی ابو بکر صدیق دی بیٹی تے میں محمد رسول دی بیٹی تسی میرا مقابلہ نہیں کر سکتی اما عائشہ صدیقہ بھی بڑیاں فقیہ حاصل آپ فرما لگی فاطمہ تیرا میرا قادہ مقابلہ کتھے میں ابو بکر صدیق دی بیٹی تو مصطفیٰ دی بیٹی میں مقتدی دی تو امام الانبیاء دی میں غلام دی تو آقا دی بیٹی میں صحابی دی بیٹی تو رسول اللہ دی امام الانبیاء دی تو سید الرسول دی بیٹی میرا تیرا قادہ مقابلہ میں تیرے مقام تے مرتبے نو نہیں پہنچ سکتی
پر یہ دنیا دیاں گلاں نہیں، پر قیامت دے دن لگ پتہ نہیں جاتا جب جنت چ میں نبی نال جانا ہے تے تو علی نال جانا ہے، میں نبی نال جانا ہے تے تو علی نال جانا ہے۔ ہونا ماشاء دا جواب سن کے نا سیدہ زہرا پاک پریشان جیاں ہو گئیاں۔ نوجوان مولانا روم رحمت اللہ علیہ فرما دینے، مولانا جامی فرما دینے، سیدہ زہرا پاک پریشان ہوئیاں، اما عائشہ نے بھی کیا فاطمہ پریشان ہو گئی، اپنی جگہ تو اٹھ کے آکے فاطمہ دا متھا چومے آؤ، متھا چوم کے سر نو سینے نہ لایا آؤ، فرماتیاں زہرا ایتے گلان دیا گلان جتے تیرا حکام ہے، میں راتی سجدے چھوٹ کے دعاواں کرنی آؤ، یا اللہ میں نے عائشہ بنا دو، فاطمہ دے سر دا وال بنا، میں نے فاطمہ دے متھے دا وال ہی بنا دے دا، اور جدے سر دا وال بنن واسطے اما عائشہ صدیقہ دعاواں کرنا۔ یہ کائنات نے کملی والے ورگا سخی نہیں نہ ویکھیا، تے اس قدرت دی نگاہ نے اس آسمان دے نیچے محمد تو بعد سیدہ فاطمہ نالو ود کے کو سخی بھی نہیں ویکھے، او این نبی ورگی۔ ایک دن اما عائشہ صدیقہ فرما دی یا رسول اللہ تو آڈے ورگا رب بنایا تے کوئی نہیں، پر عجیب بات ہے وے فاطمہ دی شکل بھی تو ہڈ نہ مل دیئے تے یا رسول اللہ جدو ٹور دیئے تے انج لگ دا جو میں ٹور محمد دی، اٹھ دیئے تے انج لگ دا ادا محمد دی، کھان دیئے تے انج لگ دا مصطفیٰ ورگی، پین دیئے تے انج لگ دا مصطفیٰ ورگی، بول دیئے تے آواز محمد ورگی، تے یا رسول اللہ نے تے توڑے ورگا بنایا کوئی نہیں، تے فاطمہ تے ہے ہی توڑے ورگی۔ نبی پاک نے فرمایا عائشہ کیوں نہ میرے ورگی لگے، ٹکڑا ہی میرا ہے، ٹکڑا ہی میرا ہے۔ علامہ اقبال نے فرمایا مثل پیغمبر ہما اتوار او، گفتار او، رفتار او، کردار او، ہر جوزی نبی ورگا، نبی ورگی۔ کملی والے سخی او دے جا سخی کوئی نہیں۔ میرے آقا شب بیدار تے شب گزار، انہیں بھی بچپن تو دیکھا نا میرے بابا مسلح تے رات گزار کی تے امت لی دعا کر دینے، اے بیٹیاں بیٹھیاں تے گھر جا کے بیٹی نے پوچھا جے تے بیٹیاں کو لوگ باپ روندے نہیں ویکھے جاندے، تے بیٹی نے بچپن تو ویکھا کہ بابا مسلح تے ساری رات امت دے غم وچ روندے نے، تے بیٹی نو خیال ہے میں ابو نو رون نہیں دینا تے ہووے نا تے میں بھی امت نہیں نہ رویا کرا تاکہ میرے بابا نہ روئے۔ اتنا جاگ دی پھر بیٹی کہ عشاء دی نماز پڑھ کے مصلی تے سر رکھ دی، فجری ویلے دی اذان ہو دی تے عورتاں آ کے کہہ دیا نے سیدہ ایڈی لمبی رات ایک سجدے چکی میں گزار لے دیا ہو تے فرما دیا رات کدو لمبی ہے، آج تے میں ایک وار سبحان ربی العالی پڑھے تے رات مک گئی، فرما دیا میرا دل کردہ کدے ازل تو لے کے اب تک ایک رات بن گئے میں ساری رات ایک سجدے چی گزار جاؤں۔ ایک کملی والے شب دار نے تے او بھی شب دار ہے، کملی والے سخی نے تے او بھی سخی۔ میرے آقا علیہ السلام امت لی دعا کر دینے تے او اینی امت لی دعا کر دیا کہ امام حسن فرما دینے کہ میں بچپن چے دیکھیا اے ہون مابل ختم ہوئے گی تے دعا ہوئے گی تے کسے کہنا آسی صاحب میری امی لی دعا کرو، کسے کہنا میرے ابو لی دعا کرو، کسے کہنا میرے گھر والے لی دعا کرو، میری اولاد لی دعا کرو، میرے کاروبار لی دعا کرو، میری صحت لی دعا کرو، یعنی اسی عبادت کر کے اپنے لی دعا کرنے ہیں یا اپنے علی کرنے ہیں۔ امام حسن فرما دینے ساری رات ایک سجدے چ گزار کے جدو صبح دعا دا ویلا آندہ نا تے میری امی میرے لی دعا نہیں کر دیا، میرے ابو مولا علی نے نہیں تے میرے بھائی حسین لے نہیں، ہاتھ چوک کے کہہ دیا یا اللہ جی رات قبول ہے تے میرے بابا دی امت دے گناہ معاف فرما دے، میرے بابا دی امت دے گناہ معاف فرما دے، یعنی کہ او ہے ہی بابا برگی۔ یہ دیتے میں بحث کرا میں نے وقت درکار ہے۔ علامہ جلال الدین سیوطی رحمت اللہ علیہ نے انیس الجلیس سے لکھا کہ ایک دن جبریل میں نبی دی بارگاہ چ وحی لے کے آئے تے عرض کی تھی وَإِن مِّنْكُمْ إِلَّا وَارِدُهَا كَانَ عَلَىٰ رَبِّكَ حَتْمًا مَّقْضِيًّا۔ جبریل آ کے عرض کی تھی یا رسول اللہ، اللہ فرماتا قیامت نو سارے نو پل صراط گزرنا پوے گا، پل صراط ایک پل بال نالو بریک تے تلوار نالو تیز دوزخ دے اوپر رکھیا جاوے گا تے حکم ہوئے گا سارے گزرو، نیک بھی گزرو تے گناہگار بھی گزرو۔ 500 سال دا سفر، عرفاء فرما دے کہ 500 سال نہیں 1500 سال ہے، کیونکہ پل تے 500 سال چڑھ دیاں لگے گا، 500 سال ٹرنا پوے گا، 500 سال اتر دیاں لگ جائے گا۔ جو
500 سال ہی لگا حکم ہوئے گا سارے گزرو نیک تے اکھ چھپکن دی دیر تک او جنت چلے جاون گے نا مگر گناہگار کٹ کٹ کے دوزخ چلے گئے بڑا ڈاڈا منظر ہوئے گا پل صراط دے 7 مرحلے نے نمازی بھی گزر جان گے حاجی بھی گزر جان گے نیکوکار بھی گزر جان گے سخی بھی گزر جان گے بڑے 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 نیک گزر جان گے پر او جڑا آخری 7واں مرحلہ ہوئے گا نا او حقوق العباد دے بندیاں دے حق دا اتھے بڑے بڑے نمازی پھنس جانے بڑے بڑے سخی پھنس جانے بڑے بڑے حاجی پھنس جانے کیونکہ انہوں نے اللہ دے حق تے ادا کیتے پر بندیاں دے حق مار گئے اتھے بڑے بڑے پھنس جانے بڑا ڈاڈا منزل ہوئے گی بہت ڈاڈا منزل ہوئے گی ایک بادشاہ دا نام ہے حکم بن عبد الرحمن الثالث اپنا لشکر لے کے جنگل چ گزریاتے دے فوج نے رات میں جنگل چ پڑاؤ کیتا اتھے ایک گائے پہ چڑھ دی سی او دے فوجیوں نے گائے نو ذبح کیتا گوشت بنایا کباب بنائے تے سارا لشکر او گائے کھا گیا جنگل دے قریب ایک گاؤں سی تے اس گاؤں دے اندر ایک بیوہ خاتون ایک مائی تے او گائے اس مائی دی سی کسے جا کے دسیا کہ بادشاہ دا لشکر جنگل وچ آیا انہاں تیری گائے ذبح کر کے پکا کے کھا لے صبح بادشاہ جدو جنگل چٹوریا تے رستے چک نہر دا پل آیا او مائی اس نہر دے پل تے آ کے کھلوگی جدو بادشاہ دی سواری پل تو گزری تے سواری دی محرم پکڑ کے مائی نے آکھیا بادشاہ ذرا زمین تے اتر بادشاہ پل تے اتریا مائی کہہ لگی سامنے میرا گاؤں ہے اس گاؤں دی میں بیوہ عورت آتی ایک میرے کو گائے سی تیرے لشکر نے رات میری گائے ذبح کر کے پکا کے کھا لئی تے مائی بادشاہ نے کہہ لگی بادشاہ حساب اس پل تے دینا ہی کہ اس پل تے دینا ہی بادشاہ دی چیخ نکل گئی انہیں روکے آکھیا مائی ایسے پل تے حساب لے لے اتھے نہیں دیتا جانا مائی نو 70 گائیاں دے کے راضی کر لیا محفل سننا نہ والے جو تہاڈا بھی کسے دے حق کے نہ جو ماری بیٹھے ہو اتھے ہی ادا کر جو اتھے بڑا مشکل ہو جانا اتھے مال تے ہے نہیں جڑا دیتا جاوے اتھے نیکیاں دینیاں پہ جانی ہیں تے گناہ پلے پہ جانے نے اگلے دے بھی لہذا حساب ذرا اتھے برابر کر کے جایا اتھے مشکل ہو جانا جبریل آکے عرض کی تھی وَإِن مِّنْكُمْ إِلَّا وَارِدُهَا كَانَ عَلَىٰ رَبِّكَ حَتْمًا مَقْضِيًّا اللہ فرماندا ہے ہر کسی نے پل صراط تو گزرنا ہی پوے گا نبی کریم نے زاروں کے تار رونا شروع کر دیتا کہ میرے غلام گناہوں دیا پنڈا چکے کیویں گزرن سکون تے پہلے امت دے غم ویکھ کے نہیں آ رہا تے ہن تے زیادہ نبی پاک نے رونا شروع کر دیتا دن بھی رونا تے رات بھی رونا ایک دن گزریا 2 دن گزرے 3 دن گزرے سرکار تو برداشت نہ ہے تے میرے نبی ایک دن روندے روندے مدینے چوں نکل گئے گلی تے گلی چوں بازار تے بازار چوں جنگل تے جنگل تو پہاڑ تے پہاڑ دی غار وچ چلے گئے غار وچ جا کے سجدے وچ سر رکھیا تے نبی پاک نے زاروں کی طرح رو رو کے رب حبلی امتی دیاں صداواں تے دعاواں کرنے شروع کیتیاں ادھر نبی پاک صلی اللہ علیہ وسلم دی جدائی چ مدینے ایک دن گزریا 2 دن گزرے 3 دن گزرے تے صحابہ سارے مسجد نبی شریف چ اکٹھے ہو گئے کہ حضور کتے گئے 3 دن گزرے نبی کریم نظر ہی نہیں آ رہے امام سیوطی رحمت اللہ علیہ نے انیس الجلی سے چلے کیا حضرت شیخ عبدالحق محدث دہلوی رحمت اللہ علیہ نے بھی جذب القلوب دے اندر اس غار دا ذکر فرمایا اج بھی مدینہ طیبہ چو غار توبہ بڑی مشہور ہے گرامی قدر حضرات ادھر صحابہ سارے کٹھے ہو کے نہ تے مسجد نبی چ رو رہے کوئی اس نکر چ بیٹھا کوئی اس نکر ممبر خالی نظر آ رہا مصلی حضور دا خالی نظر آ رہا جدائی برداشت نہیں ایک دن حضرت ابو ہریرہ میرے نبی دے کول بیٹھے حضور نے فرمایا ابو ہریرہ قریب آئے تے نبی پاک نے فرمایا روز ملن نہ آیا کر ایک دن چھوڑ کے آیا کر کیونکہ حضرت ابو ہریرہ ہر ویلے نبی پاک دے سامنے بیٹھ کے نا حضور دا چہرہ ویکھدے رہندے سن حضرات القدس دے اندر حضور مجدد پاک دے خلیفہ مجاز فرماتے ہیں کہ نبی پاک نے فرمایا روز نہ آیا کر ایک دن چھوڑ کے آیا کر اٹھ کے ٹر پہ اے جویں محفل دے اے سامنے پلر ہے نا اے لوہے دا پلر ایتھے تک مسجد نبی چ ایک ستون سی درخت دا ستون تھم پلر او دے تک پہنچے حضرت ابو ہریرہ او دے تو ہو کے نا تے اوپر تو پھر واپس آ گئے تے واپس آ کے نبی پاک نے فرماتے ہیں میرے کولوں نہیں جے رہا جانا میرے کولوں نہیں رہا جانا اور یار جڑے ایتھوں لا کے آؤ یار دی جدائی برداشت نہ کرن جدو 3 دن سرکار نظر ہی نہ آیا انہاں دا کی حال ہویا ہوئے عرب کری رحمت اللہ علیہ فرما دینے
ٹر گئے نے اے دلدار دلاں دے پتنو چھتے مہارا اجڑی بستی نظری آوے گھنڈ دیتی دل گزرے نبی کریم نظری نہیں آ رہے حضرت ابو ہریرہ فرماتے ہیں میں خیال آیا میں جا کے اپنے نبی کریم ڈھونڈ کے لے کے آواں حضرت ابو ہریرہ روندے روندے مسجد نبی شریف جو نکلے نوجوان جنگل کی آؤ کی آوازاں پہ دیں دینے کملی والے آ کملی والے آ کملی والے آ ادھروں سرکار دی آوازاں نہ آئیاں نوجوان کے آجڑی بکریاں پہ چار دائے حضرت ابو ہریرہ اس آجڑی دے قریب گئے فرمایا آجڑی آ کدرے میرا ماہی وکھے آئی آجڑی کہنے لگا میں کی جانا تیرا نبی کون ہے آپ نے رضا فرمایا تو میرا محبوب نے ڈیٹھا جنوں ویکھ کے چن شرماوے ادھی راتی دن چڑھ جاوے جیو مکھ تو نکاب ہٹاوے بل زلفاں دے تیرا ہی راہ پل جاوے بجلی ڈر دی لشک نہ مارے متا بے ادبی ہو جاوے حسن مہیدہ کتی جھال نہ جھلی جاوے آزم ڈا سونا ماہی سانو کدرے نظر نہ آوے آجڑی کہن لگا جے تیرا نبی ایڈا سونا میں نہیں دیکھے آؤ حضرت ابو ہریرہ روندے جنگل والے جا رہے آجڑی کہن لگا جانے والے آؤ ذرا گل سنی جو آج تین دن گزرے میریاں بکریاں نہ کچھ کھادیاں نے نہ کچھ پیندیاں نے اور سامنے کار چکی سے دے روندیاں بازائیں ہوندیاں نے بکریاں کار دے منہ اگے منہ رکھ کے روئی جاندیاں نے آپ نے پوچھے آوازاں کی ہوندیاں نے کہن لگا آوازاں ہوندیاں نے امتی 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 حضرت ابو ہریرہ دی چیخ نکل گئی فرمایا جڑی ہوتے میرا نبی ہے جڑا امت غم وچ روئی جا رہا دوڑ کے غار دے اندر آئے ویکھیا نبی کریم سجدے تے پہ روندے نے سرکار دے اتھرواں نال غار دی زمین ترے ہو گئی حضرت ابو ہریرہ جفا ماریا عرض کیتی کملی والیا اٹھ مدینے دیاں گلیاں سجیاں ہو گئیاں اٹھ کملی والے غلاموں دے کلیجے پھٹ جان گے نبی کریم سجدے تے روندے جا رہے حضرت ابو ہریرہ مدینے دیاں گلیاں چ آ گئے فرماندے لوگو جلدی جاؤ کملی والے غار وچ پہ روندے نے سارے مدینے والے دیاں دوڑاں لگ گئیاں حضرت صدیق اکبر نے آؤ کہ نبی پاک نے جب مارے آؤ عرض کیتی سونے اٹھ تیرا صدیق آئی اٹھ کملی والے دس کیڑا غم لگ گیا آئی کملی والے یار روندے نہیں ویکھے جاندے اٹھ کملی والے تیری جگہ میں رو لینا حضرت
حضرت عمر فاروق نے جب مارے عرض کی تھی سونے اٹھ تیرا عمر آیا اٹھ کملی والے سینے لال 10 کملی والے کیڑا کم لگ گیا نبی کریم زاروں کی دار ہوئی جا رہے سارے مدینے والے بھی رو رہے کسی نے آگیا جلدی جاؤ کوئی انہوں بلا کے لے آؤ کنوں بے کہ نبی نو چین آ جاندہ ہے جاؤ کہ نبی دی بیٹی زارہ نو بلا کے لے آؤ حضرت سلمان فارسی مدینہ طیبہ آئے آؤ کے دروازہ کھڑکا کے عرض کی تھی سیدہ ذرا جلدی آیا جائیں کملی والے کارش پہ روندے آئے نہیں عورتاں دے چھرمٹے جو سیدہ پردہ کر کے بارے آئیں آؤ کے کارش بابا نے جمپا مارے آؤ عرض کی تھی بابا اٹھو زارہ آئی بیٹی دی آواز سن کے اٹھ کے میرے نبی سینے لوا لے آؤ عرض کر دیا بابا میرے باجک گھڑی نہیں سو گزار دیں اب دل کی میں گزار لینے نبی کریم نے بیٹی نو سینے نہ لایا فرمایا بیٹی اللہ نے قرآن دی آیت نازل فرمائی ہے اللہ نے فرمایا وَإِمِّنَكُمْ إِلَّا باردها كان على ربك حتما مقديا اللہ نے فرمایا سارا نو کل صراط گزرنا پوے گا میں رونا گناہ مدیاں پنڈا چک گئے میرے غلام کل صراط کیویں پار کرنے گئے اور لوگوں دھیاں کلوں بابا روندے نہیں ویکھے جاندے بیٹی بابا دے سینے دے نال لگ گئی عرض کر دیا بابا روو نہ اللہ نال میں آپ پہ گھل کر لینی آؤ سیدہ بابا دے سینے لگ رو رہی ہوں فرما دیا ابو بکر جی میرے بابا رو گئے دسو قیامت نو میرے بابا لکھی کرو گے آپ نے فرمایا سیدہ وعدہ کرنا اس ویلے تک جنت نہیں جاؤ گا جب تک نبی دی امت وڈیرے پل صراط نہ گزر جاؤن فرما دیا مولا علی دسو بابا لکھی کرو گے آپ نے فرمایا زہرہ وعدہ کرنا اس ویلے تک جنت نہیں جاؤ گا جب تک نبی دی امت نوجوان پل صراط نہ گزر جاؤن فرما دیا بے میرے پتروں تے دشمناں نے لکھی کرو گے حسنین عرض کی تھی امی وعدہ کرنے آؤ اس ویلے تک جنت نہیں جاؤ گے جب تک امت بچے پل صراط نہ گزر جان سینے لگے کہنے لگیاں بابا وعدہ کرنی آؤ اس ویلے تک جنت نہیں جاؤ گی جب تک امتیاں عورتاں پل صراط نہ گزر جان سیدہ بھی رو رہی ہیں میرے آقا بھی رو رہے صحابہ بھی رو رہے اچانک جبریل روندے آگئے عرض کی تھی ماذا دے نینا والے اللہ فرماتا بیٹی نو چپ کرا لو ساڑھے کو نہ فاطمہ نہیں روندی ویکھی جاندی اللہ فرماتا کملی والے قیامت نو جو ہے فاطمہ آکھے گی اسیوں میں کر لوا قیامت نو میں کر لوا گے قیامت نو جب محمد دی دھی آکھے گی اسی اوہی کر لو لجپال رسول دی لجپال بیٹی کائنات دی نگاہ نے مصطفیٰ تو بعد سیدہ زہرہ پاک ورگا بیکھے کوئی میری ملت ہے نوجوانوں یہ او لجپال رسول اللہ دا گھرانا ہے جنہاں میری توڑی بخشش واسطے زندگی دیا راتاں جا کے گزار دیتی ہیں کہ میں تو تسی کدھرے دوزخ چلے چلے جائیے اچھا ساڑھا بھی حق بند ہے اسی انہاں دا ذکر بھی کریے تو انہاں دی سیرت بھی عمل کریے اسی اپنے گھراں میں ٹی وی بند کر کے تے بیٹیاں نو سید زہرہ پاک دی تے عائشہ صدیقہ دی سیرت دیاں کتاباں خرید کے دیئے پترہ نو نبی پاک دی سیرت دیاں کتاباں لیا کے دیئے تاکہ بیٹیاں نو اللہ کرے نبی دیاں بیٹیاں دا رنگ چڑھ جائے تے پترہ تے نبی پاک دی سیرت دا رنگ چڑھ جائے رات نو اولاد نو کول بٹھا کے نبی پاک دی تے سید زہرہ پاک دی عائشہ صدیقہ دیاں گلا سنایا کرو انہاں نو کو تقریر سنایا کرو کسے سننی عالم دی تاکہ بچیاں تے رنگ چڑھ جائے تو آڑے گھراں دا ماحول درست ہو جائے لو آخر تے میں نے ایک شیر دی فرمائش سی میں نے ہن یاد نہیں رہا مگر میں آخر تے پڑھ دینا بھائی
میں چونکہ فیصل آباد ایک تقریر کرنی ہے جے جا کے اج میں لگاتار چوتھا دن فیصل آباد ہوندے تو روزانہ دو تقریرہ میں روزانہ کر رہے ہیں بھائی فیصل آباد اندر رات بھی 2 تقریرہ کر کے گیا پرسوں بھی 2 تقریرہ سن پچھلے دن بھی 2 تقریرہ آج پھر 2 تقریرہ فیصل آباد روزانہ سیالکوٹ جا بھی رہے ہیں تو پھر واپس بھی آ رہے ہیں تے رات نو جدو واپس جائی دا دھند بھی اندہ دھند ہوندی ہے تو موٹر بھی بند ہو جاندی ہے صبح 10-11 بجے گھر پہنچنا ہے میں صدقے جناب لکھ باری بسم اللہ جی ایک اندر جی 2 شعر پڑھ دیو تو اسی سبحان اللہ نہیں فرمائی لیتے میں پڑھ دینے سن سبحان اللہ ایک اندر مولوی دا ٹل لگے رہے بس ٹھیک ہے گزارا ہو گیا او دے دند موتیاں دیاں لڑیاں او دے دند موتیاں دیاں لڑیاں او دے راماں وچ ہوراں رین کھڑیاں اکھاں وچ قدرتی سرمے دیداری دلانو انج کھٹ دی جیویں کٹاری جگر دل بندیوں مائی آمینہ دا تے بابل ہے او پیاری قدیمی شہنشاہ عالی گھرانہ حسین و حسن دا لجپال نانا زلیخا سنو جے کدی پچھے نہ یوسف شامی دے پیندی تے سرو ننگیو آوندی وچ مدینے جتھے وس دے میرے عربی نگینے مدینے شہر دے وچ رہن والا خدا دے عرش تے جاوین والا یہ بہت لمبی ہے ان کہنے مولانا غلام رسول عالم پوری دی چٹھی جڑے پرانے بزرگ علماء سن نا یہ پڑھ دے ہوندے سن میرے والد صاحب رحمت اللہ علیہ پڑھ دے ہوندے سن تے میں بچپن چوں نہ کول سندا سا او مینوں یاد سی تے میں کدے تقریر چ پڑھی سی تے ماشاءاللہ بڑی مشہور ہو گئی ہن ایک ہور شعر رہ گیا او پڑھ دے جے تسی سبحان اللہ فرماؤ اچھا کدا کدا دل کردا قیامت نو میرا نام بھی نبی پاک دے نعت خانہ چ لکھیا جاوے نہیں جدا لکھن نو دل کردا او ہاتھ کھڑا کرے نا بھائی تے ایتھے ہی رکھو جن نے نہیں کیتا وہ بھی مرضی ہے پر جدا دل کردا میرا